کہ اساں جی جی کردیاں تھکنا ای نا، تساں نفرت ونڈدیاں وتنا۔ تے اساں پل چا بنھنے تعریفاں دے، تساں جا جا بنڈدیاں وتنا۔ تے جتی وانگ کنہاں بے قدریاں دے اساں پیراں وچ ہنڈدیاں وتنا۔ ربی ہتھ ساڈا لگ جانا ناصر شاہ، تساں کپڑے ای چھنڈدیاں وتنا۔ کہ دکھ درد غریباں نال ہوندن، بندہ بھیڑ اچ جھٹ تاں گھتے۔ جیو۔ گھبرا کے تنگ حالات کولوں نہ ناویے سجن دی رتے۔ تے ہکے ہتھ وچ رہون دا ول سکھیے، او نہ بنیے تاش دے پتے۔ ہکے نال اسیر نبھا چھڈیے، اکھ جے تائیں جیندی وتے۔ کہ سانوں ساڈے جیہا مخلص لبھیا ای کوئی نہ، ساری عمر ڈھونڈیندے وتے۔ تے سجناں دی تھاں تے اوکھے ویلے قربانیاں دیندے وتے۔ تے کیندے نال سلام دعا بن گئی، اوندی خیر منگیندے وتے۔ ساڈا بخت جو فیض آ ساہاں دے بارے، بیلی غلط سوچیندے وتے۔ کہ وادھے کی کی دسیے لگدیاں دے، وادھے جرات توں ودھ کر گئے نیں۔ ترٹ گئی اے تریکڑ غریباں دی، ایڈے فیض پرد کر گئے نیں۔ اور پچھوں بھجیاں ای نال رلیندا نہیں، ایڈے دور دے پدھ کر گئے نیں۔ انہاں کدن کوئی رل کے وسنا اے، جیہڑے اندروں کدھ کر گئے نیں۔ کہ کنڈ ویکھ کے ٹردیاں سجناں دی میرے نین نراسے رو پئے۔ تے پچھاں ہٹن دے بارے ای دسیا نا، جذبات اداسے رو پئے۔ تے بے وسیاں کملیاں انج کیتا، مینوں ویکھ کے ہاسے رو پئے۔ نہ کاشف پیار دا خیر ڈھیا، خالی صدق دے کاسے رو پئے۔ کہ ہتھ ویکھ نجومیاں دس مینوں، کیہڑی تار نصیب وچ کوئی نہیں۔ تے کیہڑا دینہہ کوئی نہیں میری قسمت وچ، کیہڑا وار نصیب وچ کوئی نہیں۔ تے اس آکھیا دسنا ہاں راز تینوں، او کی یار نصیب وچ کوئی نہیں۔ باقی ہر شے ہے تیری قسمت وچ، اوندا پیار نصیب وچ کوئی نہ۔ کہ بھلا پچھ کھاں اس گدا کولوں جیندا پنیاں خیر وٹی جاوے۔ تے اس دل وچ خوشیاں کی تگنا، کیہڑا درداں وچ تڑکی جاوے۔ تے اونوں راز نہیں بھلدی مردیاں تک، جیندی پکی ہوئی فصل وجی جاوے۔ اوندے واسطے کیہڑیاں عیداں ہن، جیہڑا عید تے روز لٹی جاوے۔ کہ مک